کٹھے بلگن جھنڈے دے جلسے ہوتے ہیں ماشاءاللہ. اور یقین دارو حافظ نشاب حافظ عبد الرحمان صاحب اور تھے پروگرام کرایا تے کہ ساڈا کوئی کلاس سیلو تقریر پیا کرے شفاعت دیو اوتے کھلو کے پھٹیاں تے سٹیج سی او تقریر لگا کر انہوں نے کیا بھی مینوں نہ ہوتے چاہتے لوتا سو جانتا ہے. میرے نبی فرمایا کرتے سن عائشہ عائشہ جدو تو میرے ناراض جو راضی ہونی ہے مینوں تو بھی پتہ لگ جاندا ہے. عائشہ جدو تو میرے ناراض ہونی ہے تے تو کہنی ہے مینوں رب ابراہیم دی قسم ہے. جدو تو میرے نال راضی رہنی ہے تے تو کہنی ہے مینوں رب محمد دی قسم ہے. ماں فرماتی ہیں صلی اللہ علیہ وسلم ماں فرمایا ہے تے کوئی گل کردا ہے یہ کردا ہے محبوبہ تسی اما عائشہ نوں طلاق دے دے اللہ تانوں بیویاں ہور بڑیاں عطا کر دے گا. تے میرے نبی دی نظر چلتی مجمع اندر پیارے عمر تے رک گئی ہے. فرمایا عمر تو ہی بول تے سونیا او سونیا تو بولنا ہے تے بولی تے تیری رائے تے اپنا قرآن نازل کر دے.